عطاری صاحب مسئلہ ایہہ پچھدے نیں کہ کچھ لوگ ڈھیر لا کے تے اعلان کردے نیں بس زکوٰۃ لے جاؤ، تو ڈھیر لا کے اعلان کرنا تو گناہ نہیں، لیکن چونکہ ساڈے ملک وچ زکوٰۃ اوہ لے جاندے نیں جنہاں کول اگے ہی ڈھیر مال ہوندا ہے۔ ایہہ پچھلی واری پچھلی گورنمنٹ آٹا ونڈدی رہی ہے، تے میں تے سنیا ہے اوہ آٹا لے جاندے آ جنہاں کول اگلا آٹا پرانا ہوندا پیا۔ تو جس طرح زکوٰۃ حقدار دا دینا ضروری ہے، اسے طرح حقدار دا لینا ضروری ہے۔ جیہڑا بندہ تحقیق توں بغیر زکوٰۃ دیوے گا، اوہدی زکوٰۃ ادا نہیں ہووے گی۔ تو جیویں رب نے ایہہ دسیا ہے نا کہ لینی کنہاں توں، ایویں اللہ سوہنے نے قرآن وچ ایہہ وی دسیا ہے کہ دینی کنوں۔ اللہ فرماندے نیں، انما الصدقات للفقراء، یہ فقیروں کے لیے ہے۔ ہن سوال ایہہ، فقیر کنوں آہندے؟ تے اک ہوندے نیں پروفیشنل بیگرز، پروفیشنل پیشہ ور بھکاری، انہاں نوں زکوٰۃ نہ دیو۔ زکوٰۃ انہاں نوں دیو جنہاں کول پان جوگے کپڑے نہیں۔ زکوٰۃ انہاں نوں دیو جنہاں کول کھان جوگی روٹی نہیں۔ زکوٰۃ انہاں نوں دیو جنہاں کول دوائی جوگے پیسے نہیں۔ زکوٰۃ انہاں نوں دیو جنہاں کول گھر چھت کوئی نہیں اور اوہ گھر توں بغیر نیں، انہاں نوں دیو۔ اگے میں آہنا بھئی میں دال کھانا، میں گوشت کھانا ہے، مینوں زکوٰۃ دیو، تو ایسے بندے نوں زکوٰۃ کیسے دے گی؟ میں واش روم ٹائل لگوانی، یا جس طرح میں مثال دتی کہ میں گڈی چ پٹرول پوانا ہے، یا میں نشہ کرنا ہے، تو ایسے بندیاں واسطے زکوٰۃ نہیں ہے۔ انما الصدقات للفقراء۔ کون دے سکدے ہو؟ مسافر نوں زکوٰۃ دے سکدے ہو، جنوں ابن سبیل کہندے نیں، مسافر، اس نوں زکوٰۃ ہو سکدی ہے جیہڑا سفر وچ ہے۔ لیکن ہن اس دنیا وچ سفر دے اوہ حالات نہیں رہے، اگلے زمانے وچ سفر ہوندے آہے، انہاں نوں مسافر، ہن اوہ تہانوں ایہدے تے محنت کرنی چاہیدی ہے، تفتیش تحقیق کرنی چاہیدی ہے کہ شرعی فقیر نوں زکوٰۃ دیو۔ ہن اک بندہ ہے، اوہ آہندا، یار میری گڈی وچ پٹرول مکا پیا، مینوں زکوٰۃ دیو۔ اوہنوں زکوٰۃ لگدی؟ میری گڈی وچ پٹرول مکا ہے۔ تے بھائی توں گڈی دے سائیں، مار گڈی دے چھڈ۔ گل دی سمجھ آئی کہ نہیں؟ اوہنوں زکوٰۃ نہیں لگدی۔ یا اک بندہ آہندا، میرے کول 10 ایکڑ زمین ہے تے میرے تے قرضہ ہے، تے بھائی توں 2 کلے ویچ چھڈ۔ تیرے کول 10 کلے زمین ہے، توں تے کروڑ پتی ہے۔ 2 کلے ویچ چھڈ تے اپنی لاہ لے۔ ایہہ انہاں نوں دینی چاہیدی ہے جنہاں کول، غریباں کول کوئی شے وسیلہ نہ ہووے، سفید پوش ہون، انہاں کول کھانے دا نظام نہ ہووے، بچیاں دی تعلیم دا نظام نہ ہووے، مریض نیں تے دوائی the system نہ ہووے، انہاں نوں دیو۔ ہر منگتا زکوٰۃ دا مستحق نہیں۔ آپ خود محنت کرو، ڈھونڈو، عبادت ہے کہ میں کسے گلی جاواں، محلے جاواں، تفتیش کراں۔ اور اس توں علاوہ اگر آپ کوئی کرنا چاہو تو میں سلیکٹ ایہہ کرنا کہ جس مدرسہ وچ دین دا ٹھیک کم ہو رہیا، اوتھے زکوٰۃ دینا سب توں بیٹر ہے۔ کیوں؟ کیونکہ میں مثال ایہہ دیندا ہوناں کہ میں مدرسے وچ پڑھیا، اس ویلے جیہڑے بندے زکوٰۃ دیندے سن، انہاں دے تعاون نال میں پڑھ گیا۔ میں تبلیغ کر رہیا، انہاں بندیاں نوں اجے اجر قبراں وچ مل رہیا۔ انہاں بندیاں نوں قبر وچ اجے اس دا اجر مل رہیا ہے جیہڑا میں پڑھیا انہاں دے تعاون نال۔ تو مدارس دینیہ، انہاں نوں گورنمنٹ ایڈ نہیں دیندی، ایہہ مخیر حضرات دے صدقات، خیرات اور عطیات نال چلدے۔ اوہ سانوں وی لوگ دیندے نیں بچے ماشاءاللہ، کیونکہ اسی دو مدرسے ساڈے کول وی چل رہے نیں، اور میں آپ نوں یقین دلانا کہ ساڈے کول ایسے بچے وی، بچیاں وی پڑھدے نیں جنہاں دے ماں باپ نوں آکھی دا ہے کہ تہاڈی بچی پڑھ گئی ہے، ایہنوں لے جاؤ۔ تو آہندے نیں جی ہن بھاویں پڑھ گئی ہے، 6 مہینے انہاں نوں اجے ہور رکھو، اسی کوئی انہاں دا بندوبست کر لئیے، ساڈے کول ایہہ محفوظ نہیں، تہاڈے کول محفوظ نہیں، اسی فیر انہاں نوں لے جاواں گے۔ کجھ ایسے لوگ وی آ جاندے جی، آہندے نیں کہ انہاں نوں رکھ لو، بھاویں نہ وی پڑھن، ساڈے کول کھانا دین جوگی تھاں کوئی نہیں، انہاں نوں ایتھے رکھ لو۔ مدارس اک بہترین جگہ ہے جتھے تسی اپنا مال دے سکدے ہو۔ رشتے دار نوں دیو، دے سکدے ہو، محلے دار نوں دیو، دے سکدے ہو، مگر انہاں دا شرعی فقیر ہونا ضروری ہے۔ ہن اک بندے تے تہانوں پتہ ہے بھئی اینوں میں دینی ہے تے اس نشہ کرنا ہے، اونوں نہ دیو۔ اگر اوندے نال محبت کرنی ہے تو اونوں ہاسپٹل داخل کراؤ تے اوندا نشہ چھڑواؤ۔ اک بندہ ہے، اوہ آہندا جی میں اپنی واش روم وچ ٹائل لوانی ہے تے مینوں زکوٰۃ دیو۔ تو بھائی صاحب، انہوں آکھو توں ٹائل توں بغیر نہ آن دے۔ مینوں سمجھ آ رہی؟ تو ایسے لوگاں نوں زکوٰۃ نہیں لگدی۔ زکوٰۃ سب توں پہلے ضرورت مند نوں دیو، جیہڑا ضرورت مند، اونوں زکوٰۃ دیو۔ تو آپ نکالو۔ مدارس نوں دین دا مطلب ایہہ ہوندا ہے کہ بندہ مطمئن ہو جاندا ہے کہ ایہہ اک صدقہ جاریہ بن جائے گا۔